اور سبحان اللہ بول، تھوڑا اور اگے چلنا ہے، تھکے تو نہیں؟ تھک گئے ہو؟ توجہ دوستو، حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تبوک دے مقام تے نے، تبوک دے مقام تے جدو جنگ تبوک ہوئی تو میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ جی آقا، فرمایا جن صفا سدیاں کرو، جنازہ پڑھنا ہے۔ صحابہ نے ایک دوجے وال دیکھیا کہ ایتھے تے فوت کوئی نہیں ہویا، جنازہ کیدا پڑھنا ہے؟ پر میرے نبی دے غلام سن، اے نبی دے غلام سن، مسلمان تے اسی بھی مسلمان صحابہ بھی سی، ایمان اج دے مسلمان دے سینے وچ بھی ہے تے ایمان صحابہ دے سینیاں وچ بھی سی، لیکن جویں اک تے مجھ دا دودھ برابر نہیں ہو سکدا، ایویں اج دے مومن دا ایمان تے صحابی دے ایمان دا بھی آپس وچ مقابلہ نہیں ہو سکدا۔ اسے تو حضرت میاں صاحب نے فرمایا ہے کہ ایک دودھ اکاں دا تے ایک دودھ مجھاں دا، تے رنگ دوہاں دا چٹا، پی کے ویکھ محمد بخشا، ایک کوڑا ایک میٹھا، جی میں اک دا دودھ تے مجھ دا دودھ برابر نہیں ہو سکتے، میں اج دے مومن دا ایمان تے میرے محمد دے ادنا جے صحابی دا ایمان بھی بولو برابر نہیں ہو سکتے۔ اج دے نمازی کول جنت دی کوئی گارنٹی نہیں، اج دے حاجی کول جنت دی کوئی گارنٹی نہیں، اج دے سخی کول جنت دی کوئی گارنٹی نہیں، اج دے حافظ تے قاری تے عالم کول جنت دی کوئی گارنٹی نہیں، پر جڑے نبی دے صحابہ بن گئے نے، جڑے آقا دے غلام بن گئے نے، ساڈا ایمان ہے کہ جیڑا تیری کملی دے تھلے آ گیا، دوزخ دی اگ تو رہائی پا گیا، جیڑا تیری کملی دے تھلے آ گیا، دوزخ دی اگ تو رہائی پا گیا، جیڑا تیری کملی دے تھلے آ گیا، دوزخ دی اگ تو رہائی پا گیا۔ حبشی بلال نو، عاشق بلال نو ویکھو کوڑے سی پیندے، اپنا زبان وچوں سیو کہندے، پتہ نہیں او سونا اونوں کی سونگا گیا، دوزخ دی اگ تو رہائی پا گیا۔ اسی سارے صحابہ دے بھی منن والے آل رسول نو بھی جیڑے آل رسول تے اصحاب رسول دے حبدار ہو، جنی محبت ذرا اڑنا اچھی سبحان اللہ بولو۔ میں اگلا شعر پڑھا اور بلند آواز نال۔ اج گرمی دے اس موسم وچ میرے لئی تیرے لئی بیٹھنا مشکل ہے، اکھے کولر لاؤ، پنکھے لاؤ، ٹھنڈی ہوا دا بندوبست کرو، پھر ایک گھنٹہ کوئی دین دی گل سنا گے۔ کدی کربلا دی گرمی نو یاد کریا کر، کدی گربو بلا دی اس گرمی دی شدت نو یاد کریا کر، جدو جناب والا ایک بڑھا باپ امام حسین دے روپ دے اندر علی اکبر جیسا بیٹا بھی شہید ہو گیا، علی اصغر جیسا بچہ بھی شہید ہو گیا، اونو محمد بھی شہید ہو گئے، بھانجے تے بھتیجے بھی شہید ہو گئے، بیٹے بھی شہید ہو گئے، بھائی بھی شہید ہو گئے، تے جیڑا قرآن میرے تے تیرے لئی بھکھیاں رہ کے پڑھنا مشکل ہے، گرمی وچ پڑھنا مشکل ہے۔ کربو بلا دے اس قاری نو ویکھنا کہ کربلا دے وچ یارو حضرت شبیر نے، کربلا دے وچ یارو حضرت شبیر نے، کون با کو ہایا ویکھو زینب دے ویر نے، پڑھ کے قرآن نیزے تے سنا گیا، جیڑا تیری کملی دے تھلے آ گیا، دوزخ دی اگ تو رہائی پا گیا۔ آقا نے فرمایا صفا بنا لو، صحابہ نے اے نہیں آکھیا کیوں؟ ساڈے تے صحابہ شیوے تے فرق ہے۔ اج کسے نو کہیے نا بھی فلانا کام انج کرو، زکات پوری دو، عشر پورا دو، سود نہ کھاؤ، بولی والی کمیٹی تو جان چھڑاؤ، ایڈوانس نہ منگایا کرو، 20 لے کے 50 واپس کر دیو، یہ سود ہے۔ اگوں بندہ آندا کیوں؟ صحابہ کیوں نہیں سی کہندے؟
جو حضور نے فرمایا بس ٹھیک ہے. صفاں سدھیاں بنا لیاں، صفاں سدھیاں ہو گئیاں تے میرے آقا دی نگاہ نبوت نے ویکھی آسمان وال تے فرمایا صحابہ او ویکھو آ رہا ہے میرے صحابی دا وجود. فرشتے لے کے آ رہے نے. آقا نے جنازہ پڑھایا تے جنازہ پڑھا کے میرے محبوب علیہ السلام پھر دیکھ رہے نے آقا دے صحابہ نو. آقا نے فرمایا ویکھو میرے اس صحابی حضرت معاویہ بن معاویہ لیسی انصاری صحابی نو فرشتے پراں تے اٹھا کے جنت البقیع وچ لے کے جا رہے نے. حضور دے صحابہ کہندے نے آقا اے عمل نو کیویں نصیب ہویا ہے، اے سعادت کیویں نصیب ہوئی ہے. آقا نے فرمایا اے میرا صحابی اللہ دی قرآن دی اس سورت کے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. انہوں محبت نال صبح بھی پڑھدا سی شام نو بھی پڑھدا سی. اس سورت دی محبت نے انہوں یہ مقام بخشیا ہے کہ فوت مدینے چ ہوئے. اللہ نے فرشتے بھیجے نے تبوک دے مقام تے دا وجود لے کے آئے نے. مینوں جبریل کہہ کے گیا ہے کہ اپنے صحابی دا جنازہ پڑھا لو. اے او دا حال ہے جڑا اس سورت نال پیار کرے، جڑا اس سورت دی محبت نال تلاوت کرے. انہاں نوں کی مقام ملے گا جڑا سارا قرآن محبت نال پڑھے گا. موت آنی جے کہ نہیں؟ بولی بول دے ہو آنی ہے. جدو مسجد چ موت دا اعلان ہوندا ہے کدی ویکھے کدی سوچنا کدی دیکھ لینا. جدو اعلان ہوندا ہے تے لوگ صرف اعلان ہی کراندے نے کہ یا سمجھا جو نال لوگ آندے نے سیال کوٹ والے یار نالے اعلان کرایا ہو تے نالے چار پائی کتوں مسجد چوں. گھر چ چار پائی نہیں ہوندی ہوندی ہے نا. بابا مر جائے تے اماں تیار نہیں کہ بابے کو چار پائی دو. اماں مر جائے تے بابا تیار نہیں کہ کرو چار پائی دو. اے دنیا ایڈی بے وفا ہے. اے میرے تے تیرے مرن تو بعد کرو منجی نہیں دیندے. مسیتوں لے آؤ، پھلاں دی چادر بھی اتھوں لے آؤ، کلبے والی چادر بھی اتھوں لے آؤ تے پھر جنازہ پڑھو. جنازہ پڑھ کے لوکی اتھے ہی اعلان کر دیندے بھئی باہروں آنے والے بندے کھانا کھان تو بغیر نہ جانا. جی میت یہ قبر تو باہر ہے. بریانی دا اعلان پہلے ہو گیا. پھر کھان والے پھر ڈسکس کرتے ہیں کہ ہو جہا پکا سی کی ٹیسٹ سی کی کمی سی. ہوندا ہے نا سارا کچھ تسی نہیں کرتے ہو گے لیکن ہوندا ہے سارا. تے جدو بندہ پہنچ جاتا ہے قبر دے اندر ہن تے پھر جدو قبر ہی چاہے تے میرے معزز سامعین لبی مٹھی ہم مٹی پا کے چیرا پڑ درود گھرانو آندے پھر نہیں پاندے پھیرا. اے حضرت رابعہ بصری دا انتقال ہویا. کسے نو خواب وچ ملیاں نے تے پوچھ دیاں. کسے نے پوچھ لیا رابعہ دس قبر وچ کی بنیا ہے کی بنے. حضرت رابعہ بصری نے فرمایا بننا کی سی. پریشان ہویا جے بس میں گل سویر لینا توجہ. پوچھیا کہ رابعہ قبر وچ بنیا کی ہے؟ فرمان لگی کی بننا سی. فرشتے آئے سڑتے آ کے کہندے سن اٹھ نے رابعہ دس تیرا رب کون ہے؟ تے میں رابعہ نے پوچھیا تسی آئے کتھوں جے؟ اخے آسمانہ تو تیری قبر وچ آئے ہیں. حضرت رابعہ بصری فرمان لگیا میں زمین تو 4 فٹ تھلے آئی ہاں تسی آسمانہ دی بلندیاں تو میری قبر وچ آئے ہو. پہلے تسی دسو کہ تانوں اپنا رب یاد ہے کہ کوئی نہ؟ انہاں آکھیا سانوں اپنا اللہ رب یاد ہے. حضرت رابعہ بصری فرمان لگیا پھر کہو جی گل کردے ہو؟ تسی آسمان دی بلندی تو میری خبر ہی چاہ کے اپنے رب نو نہیں بھول سکے. میں زمین تو 4 فٹ تھلے آ کے اپنے رب نو کیویں بھول سکنی ہاں؟ اج میرے کولوں نہ پوچھو کہ رب کون ہے، رب کولوں پوچھ لو کہ رابعہ بصری کون
کون ہے؟ رابعہ بصری کون ہے؟ حضرت امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت ہو گئی. آپ دے بیٹا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو باپ دی خواب وچ زیارت ہوئی. ابا بیٹے نے پوچھا ابا جان حضور دے نال سو گئے ہو, دسو قبر وچ تواڈے کولوں سوال ہوئے سن کہ کوئی نہ؟ حضرت عمر نے فرمایا بیٹا عبداللہ آئے سن فرشتے تے مینوں کہندے سن عمر دس تیرا رب کون ہے؟ تے میں عمر نے پوچھ لیا تسی دسو تہاڈا رب کون ہے؟ انہاں کیا سی عمر دس تیرا نبی کون ہے؟ عمر نے مسکرا کے فرمایا میں تے جفیاں لا کے ستا دی اجے بھی مینوں پوچھ دے ہو کہ تہاڈا نبی تیرا نبی کون ہے؟ اے تسی دسو تہاڈا نبی کون ہے؟ عمر دس تیرا دین کی ہے؟ حضرت عمر نے فرمایا تسی دسو تہاڈا دین کی ہے؟ باپ بیٹے نو خواب وچ دسدا ہے. حضرت عبداللہ ابن عمر بیان کردے نے منکر نکیر کہن لگے عمر دی قبر وچ آ کے جلدی عمر دی قبر جو واپس چلو, پتہ نہیں چل رہا ہر قبر وچ تے حساب لین آئی دے, ایتھے عمر دی قبر وچ آئے ہاں پتہ نہیں عمر تو حساب لین آئے ہاں یا عمر نو حساب دین واسطے آئے ہاں.